جس ماں دا جوان پتر نشہ کر کے مر گیا یا نشہ کردا اے، اس ماں دی پیڑ اوہ پربھاوت ماں ہی جاندی اے۔ اسی جو اندازہ لائیے تے جدوں وی کسے نشہ ویچن والے دے پھڑے جان دی خبر آؤندی اے تے اس ماں دے کلیجے وچ ٹھنڈ ضرور پے جاندی اے۔ نشہ ویچن والیاں دی ہِک وچ ہورے دل ہی نہیں ہوندا۔ اوہناں لئی صرف پیسہ ہی سب کجھ ہوندا اے۔ ماواں دے جوان پتر بھاویں اڈیاں رگڑ رگڑ کے مر جان، پر نشہ ویچن والے صرف روپئیے دی پوجا کردے رہندے نیں۔ نشہ ویچن والے باہلے نشہ تسکر تہانوں حاجی تے پنج ویلے دے پکے نمازی نظر آون گے، پر اوہناں دے دین ایمان چوکھی دولت اکٹھی کرن والی ہوس نے خرید لئے ہوئے نیں۔ سوشل میڈیا اتے اکثر تساں ویکھیا ہووے گا کہ کدھرے نشیلے پدارتھاں دی منڈی لگی ہوئی اے، جس وچ چرس تے گردے دے سودے ہو رہے نیں۔ اس منڈی دے وپاریاں وڈیاں وڈیاں داڑھیاں رکھیاں ہوئیاں نیں تے سر تے ٹوپیاں، ہتھ وچ تسبیح پھڑے انسانی جاناں دے دشمن نشیلے پدارتھاں دے سودے بازی وچ رجھے ہوئے ہوندے نیں۔ جدوں وی کوئی نشہ تسکر پھڑیا جاندا اے تے نشے نال مرن والے دی ماں دے کلیجے ٹھنڈ ضرور پیندی اے۔ اج کراچی وچ لکھاں ڈالراں دا نشہ اتے دو نشہ تسکر پھڑے گئے۔ اینٹی نارکوٹکس فورس دے کراچی وچ وڈی کارروائی۔ اینٹی نارکوٹکس فورس دے بلارے دا کہنا سی کہ لکمی اطلاع لبھن اتے کراچی وچ ڈاکٹر ضیاء الدین روڈ اتے اک گڈی وچوں 6 ملین ڈالر دی کرسٹل برآمد کیتی گئی اے۔ اے این ایف دے بلارے مطابق کراچی وچ ایہہ کارروائی کیتی گئی۔ گڈی دی تلاشی دوران 30 کلو ہیروئن برآمد کیتی گئی اے۔ موقعے اتے موجود صوبہ بلوچستان دے ضلع کیچ دے وسنیک دو ملزماں نوں گرفتار کر لیا گیا اے۔ برآمد ہون والی ہیروئن دی عالمی پدھر اتے قیمت 6 ملین ڈالر دسی جا رہی اے۔ پھڑے گئے ملزماں دے خلاف اینٹی نارکوٹکس ایکٹ دے تحت مقدمہ درج کر لیا گیا اے۔